السلام علیکم سجنو۔ بہت ساریاں تسیں لوکاں دے نال ملدے ہو تے بہت سارے لوکاں دے نال میں تہانوں ملواندا ہاں، کیونکہ میرا مسلک، میرا مذہب اوہ انسانیت ہے، لوکائی ہے، تے طرح طرح دے لوکاں دے نال میں تہانوں ملاندا رہنا۔ اج میں ایس ویلے بیٹھا ہاں ماسی فاطمہ، فاطمہ نام ہے، لیکن ساڈے ایتھے فاطمہ ظاہر جی گل ہے، لہجے دے وچ کہیا جاندا ہے۔ اور ایس ٹائم میں بیٹھا منچن آباد پینی جودھے کا، اور ایہہ موضع ہے دریا دتہ مل، بالکل نال پیندا ہے بہاول گڑھ۔ تے ماسی فاطمہ دی عمر ایس ویلے کوئی لوٹی دے ٹائم کتنی کو عمر تہاڈی؟ آ جیویں تیری مریم ہے۔ اچھا، مریم طرح ہے۔ مریم تے بنے نہیں۔ ہاں، ہاں۔ ایڈی آس عمر۔ مطلب تسیں ہے کوئی 4-5 سال تہاڈی عمر ہے۔ ہاں، مینوں چیتا کوئی نہیں۔ سو ایہہ جی کوئی 80 توں ایہناں دی عمر جیہڑی ہے، اوہ تسیں لا لو کوئی زیادہ ہے۔ زندگی دے وچ کئی نشیب و فراز دیکھے اور بہت زیادہ ایہناں نے مان وی جیہڑے ہن اوہ وصولے۔ تے ایہناں دے اسیں اس لئی جاندے ہاں کہ ایہہ ایس ویلے جتھے اسیں بیٹھے ہاں، ایہہ میرے گھر ہے میرے ماموں دا، اور میرے ماموں تے ایہناں دے جیہڑے گھر والے سی، شیر علی نام سی، شیرا۔ شیرا۔ اوہ جیویں سگے بھائی ہوندے نیں، اوہ سگے بھائی سی۔ اس توں بعد اوہناں دی فیر فوت ہو جاندے نیں۔ اوہناں دے فوت ہون توں بعد فیر ماسی فاطمہ ایتھے ہی میرے ماموں ہوراں دے گھر ہن، کوئی پچھلے کوئی 25، 26 یا I think کوئی 30 سال ہو گئے مینوں۔ 40 سال ہو گیا۔ ہاں، 40 سال۔ 40 سال ہو گئے ایتھے۔ ہاں جی۔ سو ایتھوں پتہ چلدا ہے کہ اوہ روایت، اوہ ریتاں پرانے پنجاب دیاں کی ہے کہ جیہنوں بھیناں بھرا کہیا، اوہ فیر بھیناں بھرا ہو گیا۔ گھر والا مر گیا، اس توں بعد کوئی ایہناں نوں سنبھالن والا نہیں سی۔ تے شیر محمد دے جیہڑے دوست سن شیرے دے، اوہناں دا، میاں محبوب وٹو، اوہناں نے فیر کہیا کہ توں آ جا بھین میری، میرے نال آ جا، اپنے گھر لے کے آئے۔ اور ایتھے فیر جیہڑی ایہناں دی زندگی دا، جیویں کہ دس رہے ہن کہ 40 سال، 40 سال ایہناں دی حیاتی دے ایتھے گزرے۔ ایویں ہی ویکھن لگے کہ جیویں کوئی ساڈی ماں ہے، ساڈی ماسی ہے، اور اسیں دلوں سمجھدے وی ہوندے ہاں کہ سارے گھراں دے وچ جدوں وی اسیں آنا ہے باہروں، تے جنہاں توں سر تے ہتھ پھرانا ہے، اوہناں دے وچ اک ایہہ ہستی وی ہے۔ سو ایہناں کولوں جانن دا وی بہت موقع ملدا ہے۔ جیویں کہ ساڈے لوک ہن نا کہ اوہ ان پڑھ ہوندے نیں، لیکن اوہ جاہل نہیں ہوندے۔ اوہ اپنے ویلے دے نا اک طرح دے پڑھے لکھے نیں، اوہناں کول بہت زیادہ فوک لٹریچر، فوک اوہناں دے اندر جیندا ہوندا ہے۔ تے میں ماسی دے کولوں نا سٹھنیاں سن رہیا سی۔ ہن سٹھنیاں دے بارے اسیں کہیے تے سٹھنیاں وی پنجاب دا اک طرح دا مزاج ہے، وی تسیں جتنی سخت گل کسے نوں کر لو، سٹھنی دے وچ تسیں کسے نوں گال وی کر لو، تے اوہ برا نہیں مناندا۔ اور سٹھنیاں اس ویلے بولیاں جاندیاں سی جدوں کوئی جنج آندی ہے۔ برات دے نال جتنیاں وی لوک آندے ہن، اوہناں نوں جیہڑے لاڑے نوں، لاڑے دے نال دیاں نوں، اوہدا جیہڑا سبالا ہوندا سی، اوہناں تے سٹھنیاں بنائیاں ہی ہوندیاں سن۔ تے میں ماسی نوں آکھیا کہ مینوں کوئی پرانیاں سٹھنیاں سنا، تے ایہناں نوں کجھ یاد ہے۔ سو تھوڑا نیڑے ہویو تے آپاں ایہناں توں سندے ہاں جی سٹھنیاں۔ کوئی اک ہن جی کوئی توں سٹھنیاں جیہڑیاں ہن، اوہ تے مینوں کوئی سناؤ۔ ساڈے تاں ویہڑے مڈھ مکئی دا، اساں تاں سنیا لاڑا ادھل گئی دا۔ واہ۔ ساڈے تاں ویہڑے کاؤں دا سوٹا، اکھیں سو نکیاں، نک سو موٹا۔ ویکھنا، اپنے جنج کانیاں دی آئی، سارا ہک ہی نہیں، جنج مدھریاں دی آئی، لما ہک ہی نہیں، جنج لمیاں دی آئی، مدھرا ہک ہی نہیں، جنج کالیاں دی آئی، گورا ہک ہی نہیں۔ اساں تاں سنیا لاڑا پڑھدا اے فارسی، ڈھوئیں وے لاڑیا سونے دی آرسی۔ اساں تاں سنیا لاڑا سو نوکر اے سرکار دا، ڈھوئیں وے لاڑیا ٹکا 1000 دا۔ اساں تاں سنیا لاڑا پڑھدا اے فارسی۔ ہاں، اڈے جاندے کاں بنوں جانیاں دے، روٹی بجسی۔ ہاں۔ اڈے جاندے کاں بنوں جانیاں دے ناں بنوں، اڈی جاندی ہل بنوں جانیاں دے دل بنوں۔ اڈی جاندی سوٹی بنوں جانیاں دی روٹی بنوں۔ بس اسیں روٹی بنھدیاں سے چا تے۔ اچھا، روٹی مطلب شروع جس جنج آونی تے روٹی بنھدیاں تک اوہ سارا کجھ سناندے۔ ہاں، ایہہ سارا کجھ سنا تے اساں روٹی چا بدھی۔ میراثی کھڑو گئے، اس روٹی چھڈائی تے تاں انہاں کھادی۔ اوہ مڑ کوئی لاگ لوگ دیندے آ کوئی، جیہڑی روٹی بچ جاندی ہے، ہاں۔ کی کردے آ؟ نہیں، سانوں لاگ نہیں، ہاں۔ سانوں تاں جمی دا لاگ دیندا۔ اچھا۔ جمنی اڈی۔ جیونی دا لاگ چکا وے لاڑیا لالچوا، اماں ویچ لیا وے لاڑیا لالچوا، ساڈی جیونی دا لاگ چکا وے لاڑیا لالچوا۔ بےبے ویچ لیا وے لاڑیا لالچوا، ساڈی جیونی دا لاگ چکا۔ ہاں، اسی ہن سٹھنیاں دیندیاں سے۔ اچھا، اچھا۔ تے ہور کوئی سٹھنی یاد ہے؟ ہور کوئی نہیں، بس ایہہ ہے۔ اچھا، جیہڑے گانے گاندیاں ویواہواں تے؟ ویواہواں تے۔ اوہ پہلے اوہ کیویں کیویں گانے ہوندے اے؟ پہلے وی گانے کوئی سناندیاں تسی، مڑ اگاں تسی کسے جنج آندی ہے، اودے وی کوئی گانے گونے ہوندے؟ جنج دا گاون نہیں۔ اسی اگا اگا بھاندیاں سے نا، تے گاون کردیاں سے۔ ادے دی چولی نی سئیو، پاٹو کڈھاں میں دردی، ڈھول سیاتا نی سئیو، کھوہے پانی لے بھردی۔ ادے دی چولی نی سئیو، پاٹو کڈھاں میں کیاریاں، امڑ دیاں گلاں نی سئیو، مینوں لگن پیاریاں۔ ادے دی چولی نی سئیو، پاٹو کڈھاں میں گھوریاں، سسر دیاں گلاں نی سئیو، مینوں لگن بریاں۔ ساسو کپتی نی سئیو، جیہڑی چاٹی توں لڑدی، چاٹی دا گانگا نی گالو سسر دے مڑدی، پنجی تاں پیسی نی چاٹی ہور لے لیساں۔ واہ بھائی واہ، بڑا کجھ یاد ہے جی تہانوں تے اجے۔ تے ہور جیہڑے مڑ ایتھے آگیاں تے پہلے جیہڑے کوئی میراثی آندے آ، تے کیہڑے کیہڑے گانے مشہور ہوندے آ جیہڑے سناندے آ تہانوں؟ نہیں بھائی، میراثیاں والے گاون مینوں نہیں۔ اوہ کوئی نہیں اجے یاد آندے؟ نہیں، اوہ پہلے بڑے سناندے آ، مینوں آپ نوں یاد ہے، پہلے ویواہواں تے۔ نہیں بھائی، مینوں تاں میراثیاں والے گاون نہیں آ۔ کوئی یاد ہے؟ تے جیہڑے تہاڈے آدے آ، جیہڑے گھر دے وچ گائے جاندے آ؟ ساڈے آدے اسی ایہہ کڈھدیاں سے۔ رتا تاں پھل اوہ گلاب دا وے لال میری جھولی آن پیا۔ اندر بہہ تے کتنیاں، بوہے آیا نی ویر، چھوڑ جتی گل لگنیاں، میرا ٹھریا نی سب سریر۔ میرا ٹھریا نی سب سریر۔ سب سریر۔ واہ واہ، کیا شاعری ہے، کیا شاعری ہے۔ ساڈیاں تے ایہہ گاون ہوندے آ، ہاں، ہاں۔ تے میراثیاں والے گاون مینوں پتر نہیں آ۔ اوہ اوہناں دے وکھرے ہوندے آ۔ ہاں، اوہناں دے وکھرے۔ جیہڑے ڈیریاں چ تے اوہناں نے اوہ کوفیاں گاؤندے آ۔ ایہہ اوہ دس رہے نیں جی بھئی جیہڑے گھراں دے وچ گانے گائے جاندے آ نا، عورتاں جیویں گاندیاں ہن، اور ایہہ سارے گھراں دیاں عورتاں جیہڑیاں گاندیاں ہن، خوشی دے موقع۔ ایہہ جنج آندی ہے تے تسی اوہ ایہہ جیہے سخت جیہے لفظ آکھدے آ، سٹھنیاں سناندے تے برا نہیں مناندے؟ نہیں، ایہہ جیہیاں گندیاں سٹھنیاں دتی رکھنیاں، تے اوہ رنج نہیں ہوندے آ، اوہ اتھوں آندے آ دتی رکھن، اوہ جنج کھڑی رہندی آ بوہے دے وچ۔ ویہڑے نہیں وڑدی آئی۔ اچھا۔ جتھے چر سٹھنیاں اسی دیندے سے۔ ہاں۔ کسے زمیں دا سانوں لاگ دی جاندا۔ کسے بچہ کوئی 40 دیندا، کوئی 50 دیندا، اسے کوئی نہیں ایتھے بندے پیسے دیندے۔ ہن تاں 5-5 ہزار لیندیاں۔ جی، جی۔ جیہڑے دیندے آ چا، چھوری اسی لے لیندیاں تے لے تے اسے اسی ویہڑے وڑ جاندی، اسے جنج جا تے ویہڑے ڈھک تے ہٹ تے جا تے جتھے بہنی ہوندی ہے، جنج اوتھے بہہ رہندی ہے، اسے روٹی شروع ہو جاندی ہے۔ مڑ رات رہندی ہے جنج۔ اچھا، جنجاں رات پہلے رہندیاں؟ رات رہندیاں آ۔ ہک یا کیویں، کتنا ٹائم رہندی؟ راتی نماشے ڈھکدی ہے نا۔ ہاں۔ نماشے ڈھکدی ہے، دے لتھے۔ تے راتی رات رہندی ہے، راتی روٹی ہوندی ہے چاول۔ چاول ہوندے آ مٹھے تے سلونے۔ ٹھیک ہے۔ تے دینہہ مڑ اگوں گوشت دی روٹی تے روٹیاں ہوندیاں آ۔ بھاجی تے روٹیاں۔ ٹھیک۔ تے دیگر مڑ اسی ڈولیاں کڈھدیاں۔ اگلے جیہڑے دیگر اوہناں نوں تسی ٹوردے آ؟ دیگر ٹوری، بھاویں دور جاندی ہے جائیں تے بھاویں نیڑے جاندی ہے، بھاویں سوتے جا اپڑن تے بھاویں ادھی رات جا اپڑن، بھاویں جتھے جانی ہوندی ہے ڈولی، اسے ڈولیاں جاندیاں آ۔ کاراں کوراں کوئی نہیں آئیاں، نہ سکوٹر آئے، نہ کوئی سائیکل آئے۔ اٹھ گھوڑیاں ہوندیاں آ، اٹھاں گھوڑیاں تے جنج ہوندی ہے چڑھی ہوئی، تے ڈولی ہوندی ہے نال ماچھی کہار چا تے، تے لے تے، تے جا تے گھرے چھڈدے آ، جا تے بوہے چ کھڑو رہندے آ۔ تے چھوری مڑ اگوں اسی مڑ اگوں مڑ ماچھیاں نوں آہندیاں سے۔ ڈولی دا منہ کھولو وے بھینی چودی کہارو، ڈولی دا منہ کھولو وے بھینی چودی کہارو، تہاڈی اماں ویچی وے بھینی چودی کہارو، کہاراں دی امڑی ویچی وے بھینی چودی۔ ڈولی دا منہ کھولو وے بھینی چودی۔ مڑ اوہ ڈولی لے تے کھڑے رہندے آ، پنیاں منگدے آ۔ مڑ اوہناں پنیاں دینیاں، مڑ اوہناں ڈولی لاہونی، مڑ آونی، ننان آونی، سیاہ آونی، جیہڑی آونی، بھین بھرجائی آونی، اوہناں مڑ تھگڑی دا لڑ کرا تے ڈولی چوں کڈھ تے جا تے اوہناں منجی تے چوا آونی۔ تے ویواہ مڑ کیتے دے کوئی 5-5، 6-6 دے تاں مڑ شروع ہی رہندے ہوسن؟ ہن طرح نہیں اے کہ اک دو دناں چ ہو گئے۔ ایویں ای ہوندا آ کہ بھئی ہن مثال اے، بھلکے اپنے گھرے برات آونی، راتی رات رہسی، رات دی روٹی کھوا تے، تے وڈے دی کھوا تے، تے لوڈے والا پٹورساں۔ مڑ اودھے وی واں ہوسی، اوہناں نے جا تے آدا کرنا۔ نہ، اوہ کر تے آوسن۔ اوہ پہلے کر تے آندے؟ لاڑے والے کر تے آؤندے آ موہرے۔ اچھا، اچھا۔ ہاں، اوہ موہرے کر تے آؤندے آ۔ ہاں، ہاں۔ ہن آپاں ایں کرنے آں، آپاں لاڑے والے سکی جان چاڑھ لیندے آں تے ہٹ تے آ تے آپاں اج ہن ولیمہ، ولیمہ میں ولیمہ بولدے نیں۔ ہاں، ولیمہ بولدے۔ ہاں، اوہ میں تاں ناں ای نہیں آؤندا بچہ۔ ہاں۔ اوہ اج ہن اوہ اے، آ جاؤ روٹی۔ مڑ اسے بھیناں بھرا مڑ آ گئے تے روٹی کھا تے، تے جیہڑا کسے دینا ہویا کڑی نوں چار آنے دتے، دے دو تے آ جا ویہلے ہو تے گھراں۔ واہ جی واہ۔ ہن کوئی ہور سٹھنی، کوئی گانا کوئی یاد آیا تے سناؤ۔ سٹھنی، ماہیا سننا۔ ماہیا سنا دے، سنا دے۔ ساوی للاری اے، اساں تاں نبھاؤ واسطے کھچ سجن چا ماری اے۔ واہ جی واہ، ساوی للاری اے۔ ساوی سلاری اے۔ سلاری اے۔ اساں تاں نبھاؤ واسطے کھچ سجن چا ماری اے۔ واہ جی واہ۔ ہور کوئی؟ بس بلی میری زبان ای اڑدی ہو۔ نہیں، کوئی ہور دوہڑا ماہیا۔ کوئی سنا جی، کوئی یاد کرو نا۔ کیا کہنے جی۔ ہن بس کے۔ لو جی، ایہہ سی ماسی فاطمہ تے ایہناں دی زندگی، ایہناں دے اندر دو رنگ ہن۔ تے ایہناں دی زندگی دا جیہڑا دکھی رنگ اے، اوہ میں تہانوں اس لئی نہیں دسنا چاہندا کہ میں ایہناں نوں وی دکھی نہیں کرنا چاہندا کہ کیویں ایہناں نے زندگی دے وچ جیہڑے دکھ ہن، اوہ بھرے ہوئے۔ تے ایہہ ہے اوہ خوشیاں دا جیہڑا اک پکھ اے، اک رخ اے۔ میرے جیہا تاں بچہ دکھی ہے ای کوئی نہیں۔ میں تاں محنتاں کیتیاں، تندوریاں وا تے ٹکر کھادے۔ دڑے وسدا شیما دا پیو تے میں اتوں مانجے ماردی ہسوں۔ میں بڑیاں بڑیاں محنتاں کیتیاں، دھکے کھادے بوہے بوہے دے ٹکر، تے اجن تائیں کھاندی پئی۔ ایہہ مڑ جس ویلے تسی، چاچا شیرا فوت ہو جاندا اے، اس توں بعد دی زندگی جیہڑی اے تہاڈی، کسے تکلیف تاں ہوندی ہوسی بھئی کیویں میں اکلی ہو گئی۔ باقی بھاویں جیویں مامے ہوری سارے بھینی والے جیویں وی ہن، مینوں ایہہ تلیاں تے چائی، میری گل سن، بھاویں ایہہ تلیاں تے چائی بیٹھے، تاں وی میرا دم دکھی اے۔ رشتیاں نوں یاد کر تے آپدی زندگی نوں یاد میرا دم دکھی اے، بھئی میں ایہہ جیہیاں محنتاں کر تے وی گزارے کیتے آ۔ تے اوہدے گھر چ، تے ہن جیہڑا ہن میں دھکے کھاندی پھرنی آں۔ مینوں ویکھ نا، کوئی میرے کول وسیلہ کوئی نہیں، کوئی میرے کول سدا ٹیو کوئی نہیں۔